رب دا قرآن اس بات دا اعلان کردہ اللہ ایسے محسنینوں کدی ضائع نہیں جو کر دے اللہ ایسے بندیاں کدی تنہا نہیں جو چڑھ دے ادھر اگ نو اعلان ہو گیا اللہ دا حکم ہو گیا نی اے اگ ابراہیم علیہ السلام نے نہیں ساڑنا اس مقام دے میں پیغام تینو دینا چاہنا اس جگہ تے لمحہ فکریہ دینا چاہنا ابراہیم دا شان مدسا ابراہیم دا شان مدسا کول رب دا قرآن دسا ابراہیم دا شان سناوا کول رب دا قرآن سناوا سچا نبیو بن کے آئے وچ قرآن گوائیاں لے ابراہیم دے نال سونے رب نے یاریاں لائیاں لے ابراہیم دے نال میرے رب نے یاریاں لائیاں لے اعوذ باللہ من الشیطان الرجیم واتخذ اللہ ابراہیم خلیلا ابراہیم دا شان مدسا کھول رب دا قرآن دسا ابراہیم دا شان سناوا کھول رب دا قرآن سناوا سچا نبیو بن کے آئے وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نبیہ ابراہیم دا شان سناوا کھول رب دا قرآن سناوا سچا نبیو بن کے آئے وچ قرآن گوائیاں لے ابراہیم دے نال سونے رب نے یاریاں لائیاں نے ابراہیم دے نال سونے اللہ یاریاں لائیاں لے ابراہیم توحید سناوے ابراہیم توحید سناوے بتانو مار گراوے ابراہیم توحید سناوے بتانو مار گراوے او دے لئی او دشمنیاں چاوے اللہ لئی نال دشمنی چاوے نال اگ وچ چانگا لائیاں لے ابراہیم دے نال سونے اللہ یاریاں لائیاں لے ابراہیم دے نال سونے اللہ یاریاں لائیاں لے ابراہیم دا شان مدسا کھول رب دا قرآن دسا سچا نبیو بن کے آئے وچ قرآن گوائیاں لے ابراہیم دے نال سونے اللہ یاریاں لائیاں لے اگ چوں کڈ کے سونے رب نے اگ چوں کڈ کے سونے رب نے سب دے سامنے کھلار دیتا اگ چوں کڈ کے سونے اللہ سب دے سامنے کھلار دیتا ابراہیم اللہ دی خاطر چھڑیا یاروں گھر بار دیتا اگ دے وچوں کڈ کے رب نے سب دے سامنے کھلار دیتا رب دے نا تو یارو اس نے گھر بار اپنا وار دیتا مشکلات چوں کڈ کڈا کے ازمائشاں وچوں کڈ کڈا کے رب اولاد عطایاں لے مشکلات چوں کڈ کڈا کے رب اولاد عطایاں لے ابراہیم دے نال سونے اللہ یاریاں لائیاں لے دنیا ادار دے اندر رہنے والوں اردا گرد آنے والوں قرآن و سنت پروانے ہو اے میں اللہ نے ایک پیغام نہیں دیتا کہ لوگوں ابراہیم دی زندگی تو آڈے واسطے نمونہ